جدوں بندے نے باہر نکلنا، کسے شادی تے جانا، کسے پرے چ جانا یا شہر جانا، تے اوہنے کرتا پجامہ پانا تے پگ سر تے بنھنی، بڑی شان نال اوہنے ٹوہر نال جناب جانا۔ اودوں کزن سیاپا نہیں سی، آنٹی انکل پاپا نہیں سی، ایڈے چٹے خون نہیں سن، کڑیاں دے کول فون نہیں سن۔ عزت والے یار ہوندے سن یاراں دے، سوہنے ہوندے سن گھنڈ مٹیاراں دے۔ چھوٹے ویر سن ویرے ہوندے، وڈے ہوندے سن بھا۔ السلام علیکم، میں ہاں جاوید اقبال تے اج دی اس ویڈیو وچ اسیں گل کراں گے کہ نویں دور دے نال پرانا دور، اج اوہ رشتے دار کی نیں، کیویں نیں، ہر بندہ کنا کو مطلبی ہو گیا، اوہ رشتے دار پرانے زمانے وچ کی ہوندے سن۔ اسیں اس ویڈیو وچ گل کراں گے پرانے زمانے وچ تے اج دے زمانے وچ کی فرق ہے۔ ایہہ ساری گلاں باتاں اسیں اج اس ویڈیو وچ کرن جا رہے ہاں۔ میرے چینل تے اگر تسیں نویں ہو، ایہنوں سبسکرائب کر لو۔ پرانے زمانے وچ جدوں بزرگ کوئی آندا سی نا، یا گھر دے وچ کوئی پراہنا آ جاندا سی، دادی، دادا، تائی، تایا، چاچی، چاچا، اوہنوں جھک تے ملیا جاندا، اوہنوں گلے وی لایا جاندا تے اوہدے کولوں ڈھیر سارا دعاواں لئی جاندیاں تے سر تے پیار لیا جاندا سی۔ اج کل دے دور وچ ہیلو، ہائے، بس ایتھے کم مک جاندا ہے۔ اج کل دی دنیا وچ اج کل دے بچے اینے مگن ہو گئے نیں۔ اج کل ٹیکنالوجی دا دور ہے تے بال جیہڑے نیں اینے مگن ہو گئے نیں کہ پرانیاں گلاں باتاں نوں بھل گئے نیں۔ جدوں پرانے زمانے دا پیار اوہناں کول لیا جاندا سی یا اوہناں نوں ملیا جاندا سی، گھر دے وچ ساریاں نوں اک خوشی آ جاندی سی، ساڈے گھریں پراہنا آیا ہے۔ تے اس پراہنے واسطے خاص اہتمام کیتا جاندا سی، کھان پکان دا، سپیشل چیزاں بنائیاں جاندیاں سن۔ تے گھر دے وچ جدوں ککڑیاں جیہڑیاں نیں اوہ بھجے، اوہناں وچوں اک ککڑ پھڑی جاندی، اوہنوں ذبح کیتا جاندا، اوہنوں پکایا جاندا۔ گھر دے وچ اس دن مرغی پکدی سی تے پراہنے واسطے خاص چیز، یعنی حلوہ یا مٹھی شے نال بنائی جاندی تے اک اہتمام کیتا جاندا سی۔ فیر شام نوں آلے دوالے پراہنے دے اوہناں نے بہنا، اوہ پراہنے دی گلاں باتاں سننیاں تے بڑا مزہ آندا سی بھئی ایہہ پراہنا ساڈے گھر آیا۔ تے یعنی اوہ پیار محبت اوہ بھل گئی ہے۔ تے اس توں بعد اسیں گل کریے رشتے دی۔ پرانے زمانے وچ کی ہوندا سی کہ جدوں مہمان جاندے سن کڑی نوں ویکھن واسطے یا منڈے نوں ویکھن واسطے، اوہناں نوں ساریاں نوں چاہ تے پکوڑے کھوائے جاندے، اوہدا اہتمام کیتا جاندا، ساریاں نے چاہ پکوڑے کھانے۔ فیر ساریاں نے کہنا کہ یعنی گل ایتھے مک جانی کہ منڈا شریف ہے تے چھوہری جیہڑی ہے اوہ گوری چٹی ہے تے رشتہ پکا۔ بس اینے کم ہوندا سی تے رشتہ پکا، پہلی ملاقات وچ ہی رشتہ پکا ہو جانا۔ اج کل تاں جناب مختلف ڈیٹنگ ایپ نکل پئیاں نیں، یا واٹس ایپ نکل پئیاں نیں، یا فیس بک تے۔ ہن تاں رشتے جیہڑے نیں اوہ جیویں جیویں دور ڈیجیٹل ہویا ہے، اوویں رشتے وی ڈیجیٹل ہو گئے نیں۔ ہن فون تے نکاح ہو جاندے نیں، آن لائن نکاح ہو جاندے نیں، تے اج کل اوہ ساریاں گلاں باتاں ہی بدل چکیاں نیں۔ پرانے زمانے وچ ہوندا کی سی کہ بچے جیہڑے نا سکول جاندے سن تے جیہڑی ماں سی نا، اوہ کدی کدی اوہناں نوں ڈنڈے نال کٹ وی لیندی سی، صرف پڑھائی پچھے۔ اگر بچہ ویہردا سی نا بھئی میں سکول نہیں جانا، تے اس ٹائم اوہدی ماں سختی نال پیش آندی سی۔ اوہ آکھدی سی کہ مینوں دوجی گل نہ کریں پڑھائی توں علاوہ، سدھا جا سکولے، جے توں پڑھے گا نہیں تے افسر کیویں بنے گا؟ ہر ماں دا اک خواب ہوندا سی۔ اوہ بچیاں نوں پڑھاندی سی تے نالے اوہناں نوں ایہدے پڑھائی دے پچھے مار وی لیندی سی، لیکن ایہدے بارے سختی کردی سی بھئی تسیں سدھا جیویں سکولے، ایدھر اودھر کدائیں وی نہیں جانا، سدھا سکولے جانا ای۔ اج کل دور ہی بدل گیا ہے۔ اج ماں دے ہتھ وچ موبائل ہوندا ہے، اوہ موبائل تے کوئی شے ویہندی پئی ہوندی تے نال ہی بچے نوں دوجا ٹیبلٹ پھڑا دیندی ہے کہ ایہہ لے بچے توں کارٹون ویکھ، ایہہ لے میرا پتر اپنی دھی توں کارٹون ویکھ۔ ٹھیک ہے، اوہ کارٹون تے اوہ بچہ جیہڑا ہے اوہ موبائل تے بزی تے ماں علیحدہ موبائل تے بزی۔ اج کل دور ایہہ ہے۔ اور اج دے دور دے وچ استاد ہے، اوہناں دی اوہ ریسپیکٹ نہیں ہوندی۔ پرانے زمانے وچ جیہڑا استاد ہوندا سی نا، اوہدی بڑی عزت ہوندی سی۔ استاد جتھے جاندا پیا ہوندا سی، اوتھے بندے کھلو جاندے سن، یعنی اوتھے کھلو جایا جاندا سی کہ استاد آندا پیا، استاد نوں سلام کردا ہے۔ جیہڑے رستے توں استاد لنگھدا سی، اوہنوں عزت دتی جاندی سی۔ استاد دے اگے نہیں چلیا جاندا سی۔ استاد نوں بڑی عزت نال پیش آیا جاندا سی۔ اچھا، تے استاد دی ساری زندگی عزت کیتی جاندی سی۔ اسیں ہسٹری پڑھ کے ویکھیے تے بادشاہ نے وی اپنے غریب استاداں دی عزت کیتی ہے۔ کہ میرا استاد اے۔ اج کل دے دور وچ چکر ای کوئی نئیں، نہ ای اوہ بچے رہے، نہ ای استاد رہے۔ اج کل استاد دی اوہ عزت نئیں اے۔ میں اکھیں نال ویکھیا کہ اج کل بچے جیہڑے استاداں دا مذاق اڑاؤندے نیں، استاداں کولوں ڈردے نئیں۔ اگر استاد اک ادھی لا وی دیوے، غصے چ آ کے مار وی دیوے، تے اوہ اس گل دا ایڈا وڈا جیہڑا نا اوہ شکار بن جاندا اے۔ اوہ بچہ گھر آ کے دسدا اے، گھر آ کے جا کے اوہنوں دسدے۔ تے گھر والے جا کے سکول دے ٹیچر نال لڑدے نیں اس بچے دے سامنے۔ تے کل نوں اوہی بچہ دوبارہ اوہدے کول پڑھدا اے، جدوں اوہدا جگرا ایڈا ہو جاندا اے، فیر اوہ استاد دی نہ عزت رہندی اے، نہ قدر۔ تے کجھ استاد ہے وی نیں، اس قابل نیں کہ اوہ جیہڑے تخمین دے مریض ہو گئے نیں اج، تے اوہ بالاں نوں اینا کٹدے نیں، اینا کٹدے نیں۔ تے میں سمجھنا کہ بالاں نوں ڈرانا چاہیدا اے، کٹنا نئیں چاہیدا۔ اک چیز اے، لیکن گل اسی کردے آں پرانے دور دی تے اج دے دور دی، اوہدے وچ فرق ایہہ دس رہے آں کہ پرانے دور وچ استاد دی عزت سی، اج کوئی نئیں اے۔ پرانے زمانے وچ جدوں بندے نے باہر نکلنا، کسے شادی تے جانا، کسے پرے چ جانا یا شہر جانا، تے اوہنے کرتا پجامہ پانا تے پگ سر تے بنھنی، بڑی شان نال اوہنے ٹور نال جناب جانا۔ اج کل فیشن ای بدل گیا۔ اج کل سنیکرز، بوٹس، پینٹاں، جینز، یعنی بین الاقوامی جیہڑی چیزاں پائیاں جاندیاں، ساڈا فیشن ای اوہ بن گیا۔ تے اج کل اوہ بانے، تے اوہ جیہڑا اوہ نئیں باندا، اسی اوہنوں سمجھنے کہ پینڈو اے۔ اس پگ دی شان، اوہ پگ جیہڑی بنھی جاندی، اوہدی شان کی ہوندی سی۔ مینوں اک شاعر دی شاعری یاد آ گئی اے، تھوڑی جیہی اوہ مینوں سنانا۔ اوہ وی دور پرانے تے اے تے اج دے دور دی تے پرانے دور دی عکاسی کردا اے۔ کدھر ٹر گیا دور پرانا، پے گیا کیہڑی راہ، سارا ٹبر پیہ لیندے ساں، پائیا ددھ دی چاہ۔ اودوں مشینی دور نئیں سی، ایہہ شہراں دے وچ شور نئیں سی، اودوں ڈاکو چور وی نئیں سی، سی اکھاں دے وچ حیا۔ کدھر ٹر گیا دور پرانا، پے گیا کیہڑی راہ، سارا ٹبر پیہ لیندے ساں، پائیا ددھ دی چاہ۔ جدوں گھر پروہنا آؤنا، اودوں گھر وچ گوشت پکاؤنا، ساریاں نوں آنی بوٹی بوٹی، کسے نوں وڈی، کسے نوں چھوٹی۔ جا پروہنے ماں نوں دسنا، ماسی کیتا اے بہتا چاہ۔ کدھر ٹر گیا دور پرانا، پے گیا کیہڑی راہ، سارا ٹبر پیہ لیندے ساں، پائیا ددھ دی چاہ۔ اودوں کزن سیاپا نئیں سی، آنٹی انکل پاپا نئیں سی، ایڈے چٹے خون نئیں سن، کڑیاں دے کول فون نئیں سن۔ عزت والے یار ہوندے سن یاراں دے، سوہنے ہوندے سن گھنڈ مٹیاراں دے۔ چھوٹے ویر سن ویرے ہوندے، وڈے ہوندے سن بھا۔ کدھر ٹر گیا دور پرانا، پے گیا کیہڑی راہ، سارا ٹبر پیہ لیندے ساں، پائیا ددھ دی چاہ۔ تہاڈے خیال وچ کیہڑی ثقافت صحیح سی، پرانی یا اج دی نویں؟ تے تسی اج دے ٹائم which رہندے او، تسی پچھلا وی ٹائم ویکھیا۔ مینوں اس ویڈیو دے کمنٹس وچ لازمی دسو کہ تہاڈے نال یا تہاڈے واسطے کیہڑا وقت اچھا سی، کیہڑی ثقافت میچ کردی سی، کیہڑی ثقافت چنگی سی، پرانی یا اج دی نویں۔ ایہہ سی میری اج دی ویڈیو جس دے وچ کمپیئر کیتا اے پرانا زمانہ تے اج دا زمانہ۔ میرے چینل تے نویں او، ایہنوں سبسکرائب کر لو، کیونکہ پنجابی دیاں اس طرح دی ویڈیو اس چینل تے تہانوں ملدیاں رہن گیاں۔